بحر المصائب بابا سید علی رضا شاہ صاحب آف محمدی پور او شبیہ تابوت معصومہ پاک برآمد کران دے صلوات باواز بلند پڑھو پاکاں زاد ٹھیک ہے بس پچھو پیک کرے باقی ٹھیک ہے۔ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ھذا الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیم وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ارزقۃ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ میرے مالک عبادت نو قبول و منظور فرما۔ میرے مالک مجلس چ کوئی مقروض ہے تے قرض ادا فرما۔ سارے آمین آکھوئی ہو جائے جتھے قبول ہوندیاں نے۔ مالک اگر کوئی تنگ دست ہے تے تنگ دستی دور فرما، اگر کوئی پریشان ہے تے پریشانی دور فرما۔ بانی مجلس دے عزت رزق وقت اضافہ فرما۔ انہاں دے مرحومین بالخصوص یاسر عباس دے درجات بلند فرما۔ تساں جتنے صاف تے بیٹھے اپنے اپنے مرحومین نو یاد کرو، مالک تواڈے بھی مرحومین دے درجات بلند فرماوے۔ بہت بڑی دعا منگن لگا، آمین آکھ لینا۔ میرے مالک اتنی دیر تک موت نہ دیں جتنی دیر تائیں 14 دی چوکھٹ دا سلام نہ ہو جائے۔ تمام دعاواں دی قبولیت دی خاطر اور باہرویں آقا دی آمد و سلامتی دی خاطر بھی صلوات مل کے نعرہ تکبیر، نعرہ رسالت، سب نعرہ حیدری، حسینیت، یزیدیت، قاتلان حسین تے لعنت، پاک سیدہ دا دل دکھانا لیاں تے لعنت، مل کے بواز بلند صلوات پڑھو۔ واجب الاحترام سادات و مومنین سنی شیعہ صاحبان، اجازت میں ذکر پاک شروع کر لو جی۔ بسم اللہ دن بھر دی ڈیوٹی ہے، تہاڈا بہ جانا بھی عظیم عبادت ہے، پھر بھی ذوات مقدسہ تے اچھی آواز نال صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ الحمدللہ الذی نبرا قلوبنا بمصائب الحسین، صلوات۔ دعا ہے مالک کائنات تمام احباب دا ذکر پاک ٹرایا قبول و منظور فرماوے۔ جتنے جتنے قدم چل کے دور نزدیک تو صفِ ذات تشریف لائے، اور دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے۔ تو انتہائی واجب الاحترام سادات و مومنین سنی شیعہ صاحبان، خالق کائنات اپنی لا ریب کتاب وچ ارشاد فرما رہے ہے، جس کسے ایک انسان نو بچا لیا وہ انجے سمجھے میں پوری انسانیت نو بچا لیا۔ کوئی زیادہ لمبا نہیں پڑھنا، جڑا حکم ہے آج 16 رجب یہ دن منصوب نے جناب شریکت الحسین نال، جناب مسافر شام نال، تو میں اس تک پہنچن واسطے ایک آیت دا سہارا لیا ہے تاکہ میرا دل میں مکمل ڈیوٹی جناب سیدہ تے کر جاواں۔
ہے نا طبیعت جناب. جس کسی ایک انسان نو بچا لیا وہ انجے سمجھے میں پوری انسانیت نو بچا لیا. اکثر تسی ہاسپٹل جاؤ ایمرجنسی روم اگے یا آپریشن تھیٹر دے اتے یہ آیت لکھی ہوندی ہے کہ جس کسی ایک انسان نو بچایا وہ انجے سمجھے میں پوری انسانیت نو بچا لیا. روپ والا لیو قطن قرآن چے نہیں آکھیا گیا جس نو بچایا جا رہا ہے وہ شیعہ ہے یا سنی ہے، وہ وہابی ہے یا دیوبندی ہے. اس جملے تو پتہ لگنا ہے کتنے بندے میرے نال شامل ہو. حتیٰ کہ یہ بھی قید نہیں جس نو بچایا جا رہا ہے مسلمان ہے یا کافر ہے. بہت مہربانی جی، اللہ اکبر، بہت مہربانی جی. یعنی تسی آپ اندازہ لاؤ اللہ پیادہ ایک انسان نو بچانا، چاہے تسی کافر نو بھی بچاؤ نا تو تسی انجے سمجھو تسا انسانیت بچا لی ہے. میں نہیں کسی نے آکھیا میرے قریب آ جاؤ خالی جگہ ہے، کسی نے نہیں آکھیا جتھے جتھے بیٹھے ہوتے ہوتے تائید کر دینا آخری لمحات اچھ ذکر پا کے. یعنی عام انسان نو بچانا انسانیت بچاون دے مترادف ہے. کیا سمجھے دنیا عمران دے پتر علی دی شان جس شب ہجرت بستر رسول تے سام کے عام انسان نہیں بچایا، اس نو بچایا جے دے صدقے چلا کائنات بڑھائی. بہت مہربانی، بہت مہربانی. میں صدقے ہوں جی، میں صدقے ہوں یا میں صدقے، بہت مہربانی. اس نو بچایا ہے جے دے صدقے چلا کائنات. بابا جی عام انسان نو بچانا انسانیت بچاون دے مترادف، تے جس علی اس نو بچایا جے دے صدقے چ ہر شے خلق ہوئی ہے. اچھا جڑے نہیں بول سکے میرے نال، پاک رسول فرمایا کون ہے جڑا میرے بستر تے آج شمے؟ سارے آکھیا میں اور سرکار فرمایا میں نہ کرو، آج آرام گاہ نہیں مقتل گاہ ہے. مہربانی جی. ہوں لطف لینا ہوئی کہ بندہ آکھیا جو پتہ لگا گال سنو تلواراں دا سایہ جے، وہ ایک بولیا تو انہیں آکھیا جی تساں لازمی بندہ مرانا ہے تسی بستر ہی لپیٹ دیو. انج دے بھی آن. فرمایا گال سنو سمنا بھی تلواراں دے سائے تھلے وے. اگلے جملے تے جڑا نام بولیا میں تکلیف ہوئے گی، لفظ ہی ہوندے نے ذاکری دنیا ہے. سمنا بھی تلواراں دے سائے تھلے وے تے سمنا بھی میں بن کے وے. اوئے بھائی بولو تے صحیح جنہوں سمجھ آ رہی ہے. بہت مہربانی. تے اگو مولوی کی پیاد ہے؟ علی دا قد چھوٹا پیٹ وڈا، بغضے علی سامنے رکھ کے پیا کرد ہے. پنڈلیاں چھوٹیاں پتلیاں پتلیاں. قاری جان محمد کمالی والے مالک درجات بلند فرماوے اور نہ گیا پلیا امام من یا نہ من پلوان تے ماننا. یا انہاں کیا امام من یا نہ من، پلوان تے من. امام تے تو اپنی مرضی نال مننا ہے تے رہی گل پلوان بھی نہیں پیا مندا. عرب دی کوئی جنگ تے بھی کھا جڑی علی دے بغیر فتح ہوئی ہوئے. اور ملہ جدیاں پنڈلیاں بریک ہومن او خیبر دا دار چاند ہے. یہ پتہ نہیں اپنے ابے دا نقشہ سامنے رکھ کے تے جو گاری چوے دا مولا علی اللہ ہی آمد ہے. تے جڑے نیو اجے تک بول سکے جڑے مسیت نو ہاتھ لا کے آئے وہ محمدی پوری کے نال نہیں بولنا بیٹھے ہوئے بھی ہو تے سار چاہنا باقی تے ساری سونا بول رہے ہو. کوئی دو چار بندے رہ گئے نے کی پیا دینے کہ پیٹ قد چھوٹا لا الہ الا اللہ محمد رسول اللہ علیہ ولی اللہ صلی اللہ کے علیہ. میں نے کلمے دے تقدس دی قسمیں اس رات میرا مرشد علی کروٹ بھی اونج بدل دائی جی میں محمد بدل دائی. سانس دی بھی یو رفتار ہے.
جیڑی یار ایسے واسطے تے ساری رات آدھے رہنا ہاذا محمد، چپ کرو محمد ستے ہے، تے تسی جڑے گھبرائے تے نہیں جناب، گفتگو پسند آ رہی ہے نا؟ بس میں مکان لگا جی۔ وہ جڑے کفار و مشرکین نے تسی انہوں نے کی سمجھ دیو کہ جلے پاگل نے؟ بڑے سیانے اے ڈیگر ہو گئی ہے ہوں سارے ہی آخنا ہے پرندے نو ویکھ کے کہ گھراں جا رہے ہیں، صبح دے ٹائم سارے ہی آخنا ہے کہ روزی دی تلاش وچ نے، زوال دے ٹائم 12 بجے تو بعد تے 1 دے درمیان بندہ آسمان والے پاسے ویکھ کے تسی پرندے دی پرواز ویکھ کے دس سکدے ہو کدے جا رہی ہے؟ بولو تے صحیح۔ شار ایڈے سیاحیاں نے دوپہر ویلے نال پرواز ویکھ کے دس دیں آن گھروں آ رہا یا جا رہا ہے؟ نہیں، میں مطمئن نہیں۔ پنڈ دے رہن والے اپنے گھر تسی بیٹھے ہو اپنی حویلی ڈیریوں جناب منج ڈگر کھل گیا ہے، وہ باہروں چار کے آیا ہے، تہاڈیاں اکھاں تو لے جیوں حویلی ڈیرے تے داخل ہویا ہے تسی منہ سونگ کے نہیں دس سکتے کیڑے کھتے چو گاہ کھا کے آیا ہے۔ قسم خدا دی اتنے کسیانے آن جڑے بھیڑ بکریاں چار کے آمدیاں منہ سونگ کے دس دیں آن کیڑے علاقے چو کھا کے آئیاں نے۔ قتل ہو جائے گا خطابت دا روپو والا لیا جڑا ہون بھی نہ بولیا، جڑے اتنے سیانے انہوں نے کوئی پتہ نہیں محمد ہے یا علی ہے۔ مہربانی یار میں صدقے ہوں۔ یار جڑے ایڈے سیانے نے کوئی پتہ نہیں، اور جڑی اولنا محمد اوسطنا محمد، پردے داراں کی اپیل ہے جی مہربانی کرو آواز نہ تہاڈی انہیں دے آوے، خاموشی اختیار کرو۔ چلو جی تسی میرے پر اے جڑی حدیث ہے اولنا محمد اوسطنا محمد آخرنا محمد وکلنا محمد، بھائی اسی سارے دے سارے محمد ہاں، وہ ایتھے آ کے ثابت ہوندہ ہے کہ نبی آکھیا ہی نہ ساڈے کول وچ فرق ہے، نہ فعل وچ فرق ہے، نہ ٹرن وچ فرق ہے، نہ بیٹھن وچ فرق ہے، نہ سمن وچ فرق ہے۔ وہ ہجرت دی رات ثابت ہویا جڑے اجے نہیں بول سکے تے شاعر کمال منظر کشی کیتی اس کیا علی سے بغض کو تو نے اصول سمجھا ہے اور منافقوں کو بھی گلشن کا پھول سمجھا ہے، تیرے شعور سے بہتر ہے کافروں کا گمان جنہوں نے سوئے ہوئے علی کو رسول سمجھا ہے۔ بولو تو صحیح جنہوں نے سمجھ آ رہے، سارے ہاتھ چاہو تائید فرماؤ حیدریہ ہاذا محمد۔ چپ کرو محمد ستے ہے۔ صبح جو ہوئی تے چادر ہٹی وجہ اللہ دے چہرے تے نگاہ پہ ایک دوجے دے مونڈے تے ہاتھ رکھ کے آدھے سمجھ نہیں آمدی ستی نبوت ہے اٹھ دی امامت ہے۔ اللہ اکبر۔ بھائی ماحول سونا ہے تے پھر ایتھے ایک گل بندی ہے روپو والا لیو، اے جڑے میرے جوان بھائی نے نا میرے ہم ایج دے یا تھوڑے میرے تو وڈے نے وہ تو زیادہ لطف لین گے۔ ملک ساجد رکن والا مالک درجات بلند فرماوے پھر مالکاں دا کمال ذاکر آئی جی، انہاں یہ گال کیتی ہے، پھر بڑے بڑے لوگاں یہ گال بڑے بڑے خطیباں کیتی بڑے بڑے ذاکراں کیتی، تو انہیں پہلے آخ دیتا نہ کسی کتاب دی روایتی چجے تے نہ آیتی چجے جیڑی گال میں دسن لگا، تو انہیں میری اپنی تشخیص جی تے انہیں آکھیا ہے ٹھیک جیڑے سید ہو تے چوکھی سمجھو گے، انہیں آکھیا وہ چنگی گال جے محمد کلا لاب گیا اس نو قتل کرو، انہیں آکھیا دو اگاں وہ تے میں تلوار لے کے تیسرا اندہ کھلوتے ہیں تسی کپڑا ہٹاؤ تے جو محمد انج سار چکدا جائے گا تے میں وار کرانگا تے قتل کر دیا گے۔ ایک قریب آئے چادم نو ہاتھ لان لگے، سرکار علی علیہ السلام فرمایا اوے کدے لو جی اگلے جملے دے توجہ وجہ اللہ دے چہرے تے نگاہ پہ ٹھٹھمبر گئے، ٹھٹھمبر نہ سمجھ دیو ڈر گئے، انہیں کیا اچھا چھوٹے شہری نے وڈے شہری کتنے نے جا تک نو دم کرانا ہے تُسا لطف ہی نہیں لیا دے میں صدقے ہوں
انہاں کیا تے علی بادشاہ نے محمد بادشاہ کتے جے؟ سرکار فرمایا مینوں دے کے آئے ہو. عام انسان نو بچانا انسانیت بچاون دے مترادف. اللہ اکبر. علی عام انسان نو نہیں بچایا، اس نو بچایا جے دے صدقے چلا. چلو ایک جملہ اور آگ جاواں. اور جڑے ویلے نکلے نا سرکار علی نو ویکھ کے، ہوں ایک بندہ اتوں اٹھیا پنڈال چو حضرت تلاڑا صاحب تو بعد مالک زندگی دراز فرماوے نے، بڑی سونی مجلس پڑھی نے، مالک زبان وچ مسیح تاثیر عطا فرماوے. او اٹھ کے جائے تے باہر انتظار ہی ہوے محمدی پوری یہ لینا ہے تے کسے پاسے لگنا ہے. وہ دو چار بندیاں دا جٹ ہوے مثال ہی ہے تے وہ ایک نو ٹور دے نے جا حضرہ. وہ اتوں ہو کے نہ تے اتوں چاتی مار کے جائے دا نہ تے پوچھن دے ہاں بھائی تے کی آکھے گا اوہی جی اوہی ہے جنہاں نہ مینوں داد دینی جے اگر میں سمجھا نہ سکا تے میری ذاکری چ فرق ہے. تے جے روپو والا لے پہلی واری ایتھے آیا ذکر تے پہلی واری نہیں نہ کرن لگا تے جے سمجھ کے تسی نہ بولو تے پھر حق تلفی ہو جائے گی. عادل امام دے منن والے ہو میرا حق نہیں رکھو گے. او جڑے ویلے گئے نا انہاں تے سمجھا سرکار مصطفیٰ نے، اور سرکار علی تے نگاہ پئی تے نسے تے اگے سوال ہویا. انہاں کیا کیوں آ گئے ہو، کم ہو گیا ہے؟ انہاں کیا نہیں کیوں؟ انہاں کیا ہوتے محمد تے نہیں کون آئی؟ انہاں کیا اوہی جے. ہوئے ہوئے تسا لطف ہی نہیں لیا. کیوں؟ جدے جاندے آن محمد دے راہ چ اگر اے رکاوٹ پان دی کوشش کر دے آن اگے عمران دا پتر دیوار بن کے کھڑا ہو جائے. میں صدقے ہوں اوہی جے اوہی آکھیا نہ تو انہاں کیا سمجھ گیا اتھے تے عمران دا پتر علی ہے. چلو جملہ ایک اور آکھ جاواں تہاڈی محبت ہی پڑھا رہی ہے. انہاں کیا جی یہ تے پھر گیا محمد تے ساڈیاں امانتاں جا مسلمانہ تیرے نالو تے بڑھڑا مشرک چنگا. کسے آکھیا پہلے ڈبل شاہ دا پتہ جے نا مالک انہوں بھی جنت دے ہی دے وے دعا ہی ہے، ورنہ جنہ غریباں دا انہیں بیڑا روڑے ہے نا یہ تے اگے ہو جانے تے اللہ جانے. بہرحال چلو اور کسی آکھیا ہوں جملہ آ گیا جنہ تاڑی لالچ ہے انہاں تائیں نو سربازاں دی عید ہے. لالچ ہی سب کچھ کران دی ہے نا. اور پہلے کسی نے پوچھنا نا ہاں بھائی انہاں آکھنا کوئی نہ میں بھی کوئی نہیں میں بھی کوئی نہیں میں بھی کوئی نہیں. رانا نذیر صاحب تے جڑے ویلے ساجد جی ہو پھدی کتا نہ تے انہاں کسی آکھیا ہو میرا تے 10 لاکھ آئی میرا 20 لاکھ آئی میرا 30 لاکھ آئی. انہاں پہلے کسی نے بھی نہیں دسے یا. اور جو پتہ لگا نا کہ سرکار مصطفیٰ دے ہجرت کر کے نے کسی آکھیا میرے اتنے درہمات میرے اتنے دینار آن گیا محمد بڑھا مشرک کھنڈی دا سہارا لے کے. اچھا کیا گال سنو زیادہ شور نہ مچاؤ. محمد جمعیہ بھی اتھے وے اونا دے عقیدے دے مطابق پلیا بھی اتھے وے. میں دعوے نہ لاگ سکنا محمد دی جان جا سکتی ہے ساڑی رائی دے برابر بھی خیانت نہیں کر سکتا. ایتے میرے مرشد علی کیا گال سنو ایویں میرا مصطفیٰ نہیں گیا تو اڈیاں مانتا میں تو انہوں دیا کے جہاں گا. ایتھے میں ایک فیصلہ کر چاہنا جڑا دا ہے کہ مصطفیٰ اپنے بعد دین امت دے حوالے کیتا کہ اپنی مرضی پہ کریو. جڑا ایک رات ہجرت دی شب امانتاں بغیر وارث دے نہیں چھوڑ دا وہ اتنا وڈا دین بغیر وارث دے کی میں چھوڑ جائے. عام انسان نو بچانا انسانیت بچاون دے مترادف. کیا سمجھے دنیا علی دی شان. علی اس نو بچایا جن دے صدقے چلا کائنات بنائیے. ایتھے صادق آل محمد 6ویں امام اگے سوال ہویا جی جڑا ایک رات توڑا دادا علی بستر رسالت ماب تے سام کے رسالت ماب نو ہجرت دی شاب بچایا ہے اللہ ثواب کتنا دیتا ہے؟ گھبرائے تے نہیں جی جے تھک بھی ہو تو مکا لینے ہیں. اب آس سمجھ گیا میں تھک گیا لو میں مکان لگا جی. او ایک رات جڑا سمے نے او دا ثواب کتنے
لو جی آخری جملہ صادق آل محمد فرمایا گل گہری پوچھی اج سنبھال سکتا ہے تے سن آدم تو لے کے ہون تک جتنے گناہگار دنیا تو ٹر گئے نے اگر ایک میدان چ اکٹھے کریے تے ہون تو لے کے قیامت تک جتنے گناہگار آنے نے سارے ایک میدان چ اکٹھے ہو جان تو ایک رات ہجرت والا ثواب ساڈے دادے علی دا کائنات دے گناہگاراں تے اللہ تقسیم کرے مینوں اپنی صداقت دی قسم ہے کوئی بندہ جہنم جا ہی نہیں سکدا میں صدقے ہوں جڑا ہجرت دی شب بستر رسول تے سام کے اللہ دی ایک حجت بچاوے روپو والا لیا اس نو علی آدین تے جڑی کربلا تو لے کے شام تے شام تو لے کے مدینے تک اللہ دیاں دو حجتاں بچاوے اس نو زینب آدین سمجھ گئے ہو نا میں کتنے آمنا چاہتا ہے کیا بات ہے یار اوہ ڈیگر ہو گئی ہے کوئی اوکھیاں ڈیگراں لی دی دی تے آئیاں میں نے آدھے نے کہ سال بعد دن نے مکمل جناب زینب پڑھنا بڑے رنگ نے بی بی دے دکھاں دے میں کیا کہ اللہ دیاں دو حجتاں بچائیاں چلو بعد ہی چودے آمنا کتنیاں بابا جی سید ساجدین باقر العلوم بچے خاموش ہو باقر العلوم قسم خدا دی روپ والا لیا کربلا تو لے کے شام تک 5 ایسے موقع آئے نے جتھے نہ میٹنگ کی تھی جو حسین دی نسل مکائی ہے قسم خدا دی جتھی ہوندی آئی جی میں ہوندی آئی سجاد دی گردن تے تلواراں بعد دی چامدیاں زینب دا گال پہلے آ جا رو رو کے آدھی آئی پہلے مینو مارو وقت میرے حسین دی نسل مکائی اللہ اکبر تسا ساتھ دینا ہے زندگی دا پتہ کوئی نہیں کال جڑا دن گزاریا جے اے علی دی دھی دا دن آئی اے 2-4 دن بی بی پاک نالی منصوب نے تسا سجاد ساتھ دیو اللہ جانے اگلے سال کوئی شریکت الحسین دی شہادت دے دن ہووے یا نہ ہووے میں بی بی دا آج میں مختلف رنگا نال بی بی دی شہادت دے وین کرنا آج میں ایک لفظ نو لے کے ٹرانگا بی بی دا ایک لقب ام المصائب دکھان دی ماں تے جی اسی اپنی گجراتی زبان اچھے دا میں ترجمہ کران تے اے بندہ ہے ام المصائب اس بی بی نو آکھیا گیا ہے جنہیں زندگی چی بھی ایک لمحہ سخ دنا ویکھیا سوال پیدا ہو سکتا ہے علی رضا کیویں تو پیانا ایک لمحہ سخ دا نہیں ویکھیا میں ثابت کر دینا ہن لفظاں تے توجہ کرنی ہے فضائل اپنی مرضی نال سنیا جے مصائب وچ غوطہ تار ہوئی ہے تے بادشاہ زادی خیرات عطا کر دی ہے خشک کر رہی آواز میرا بھائی تھوڑا جا تعاون کرو آواز خوش کر رہی ہے باقی سارا ٹھیک چل رہا ہے تھوڑا جا پیچھے رہ کے بس اور کچھ بھی نہیں چاہیے سونا جوڑا انہیں میرا دل سال دی محنت ہے آؤ جی بسم اللہ میں آپ بسیت بانی کھلوتے ہیں میری اپنی ہمشیرہ دے گھر مجلس ہے تو میں تو نال لا کے آؤ آج حسین بادشاہ دی بارگاہ چو دی بہن نو پرسہ دے بھی ہے 4 سال دی آئی جڑے ویلے اکھاں نال ماں نو قتل ہوندا وے بڑے حوصلے نال لما صاحب میں ام المصائب لفظ نو لے کے ٹرن لگا بندے کچھ حیران نے کہ قتل ہوندی ویدی رہی ہے زینب ویدی پی آئی جڑے ویلے انہا زہرات جلدہ یا دروازہ سجے ماں نو پٹیاں بندی رہی اجے ماں دا درد نہیں سو بھولیا یا پردیسی چ بابے دے سار تے ضرب لگ گئی بابے نو پٹیاں پی کر دی علی آدھنے نہ کر آدھی بابا کرن دے میں کوئی آج کرن لگی
اے ام المصائب نو میں لے کے ٹرنا ہے مختلف رنگاں میں وین کرنا لیکن اج اس لفظ دا میں سہارا لے کے تے پھر شہادت دے وین کرانگا بڑے حوصلے نال جڑے مینوں سنتے ہیں انہوں نے پتہ ہے میں آرام نال پڑھن دا عادی ہاں سائی بھی کٹ دیا اور روندے بھی آؤ عبادت گائے اج بابے دیاں ضرباں نہیں بھلی یا حسن دے جنازے چ تیر لگ گئے اج حسن دا درد نہیں سو بھولیا یا وسدا مدینہ چھٹ گیا سو بی بی آدھی ہے میں سمجھائی مدینے دا ٹرنا میں زینب دا وڈا دکھ ہے بی بی آدھی ہے جڑ ویلے میں مکیوں ٹریاں میں مدینے دا ٹرنا بھول گیا بی بی آدھی اس ویلے ساڑی غربت دی انتہا ہی جڑ ویلے کعبے دے حاجی ہاس ہاس کے آدھیاں ویکھو غریب دیاں تے بہنا نال لا کے ٹر اجے مکے دا ٹرنا نہیں سو بھولیا ینداز الحاج علی دی دھینوں رستے چکر ایو جی خبر ملی ہے جڑی برداشت تو باہر آئی پتہ لگ گیا جو میرے حسین دا وکیل مارا گیا ہائے پھر دونوں کربلا آئے 7ویں نو پانی بند ہویا کیڑی کیڑی گال دساں تے کیڑی کیڑی ام المصائب دا میں ترجمہ پہ کرنا کہ ویکھو نا لمحہ سکھ دا ویکھیا ہی نہیں دا محرم اکھاں نال 9 برا قتل ہوندے ویدی رہی ہے چلو کوئی وڈے جگرے دا مالک ہوئے گا جدی ہائے نہ نکلے ورنہ ماما بہنا دے جملے ماما بہنا واسطے تے جملہ پھر برداشت تو بارے میں نو کوئی کائنات چو ماں بھی کھا ہاں جدیاں اکھاں دے سامنے جوڑی قتل ہوئی ہوئے اگر لبے گی تے اکو علی دی دی زینب انو محمد مارے گئے میں صدقی ہوں میں صدقی ہوں پھر پتر میں صدقی ہوں ہن قبلہ صاحب نے جڑی گال کیتی ہے آدھے نے جوڑی ماری بھی گئی تے لاش تے روئی بھی نہ ایسے زمرے چ گال کرا دو میں شہزادے جنگ پہ کر دے نہیں دو مظلوم میں کربلا بہن دے خیمے چ بیٹھے ہوئے پتران دی آواز آئی ہے ماما ساڑھا آخری سلام جی میں جو بہن دے سامنے خیمے چ بیٹھا ہی تیرا پتھر رکھو دے چکھائے نکلے تیرا تے تامی گوشت دا دلے تو تے تامی ماں دی جولی چ دکھ سکندہ ہیں چلدی دے نال حسین اٹھے نے علی دی علیہ دیا دی حسین 28 رجب تو لے کے ہون تک 6 مہینے بن دینے 6 مہینے چ نہ اتنا جلدی اٹھے ہیں تے نہ اتنا جلدی تیز ٹرے ہیں خیمے دے باہر قدم تاں رکھنے ہی پہلے میں نو دس ہویا کی ہے امام حسین تقیہ کیتا ہے تے کانڈ کر کے نا بہن والے پاسے تے انج اتھرو صاف کرنے شروع کیتے نے فرمایا بہن میں نو کام میں تے میں ہونے آیا سجے ہاتھ دیاں انگلیاں برا دے مونڈے تیرا کیا دیا میں نو سنجان حاجرہ نہیں میں زینب ہوں پتہ نہیں تیرا ذہن کسے پاسے ہو رہے مزاج تے ملانا حاجرہ نہیں میں زینب ہاں میں نو دس اچھی حقل مار کے شبیر آدھے زینب چاچے جعفر تیار دا بوہ بند ہو گئے سچ پوچھے تے تیری جوڑی ماری گئی اور تینو ماں کھانا لا کوئی نہیں رہا آئیو علی دی حوصلے علی دی ایتھے میری زین آدھی 28 رجب تو لے کے ہون تک ہر موڑ منزل تے میں تیرے کو پوچھیا حسین 10 کیویں چا راضی ہیں میں سارے راہ دی رہی ہیں 10 کیویں راضی ہیں کیویں راضی ہیں ایتھے زینب دی منتی ہون تو میرے کو پوچھ کہ بہن کیویں راضی ہیں سیدہ دے داسو میری موسنہ بہن کیویں چا راضی ہیں آدھی ہے پھر میرے کو پوچھ لے آئی تے سن میں راضی انجان جتھے لہگے نوتھے پیرا اللہ جانے تیری ہائے کیوں نہیں نکلی اور جتنی دیر میرے پتران دیاں لاشاں چانیاں نہیں اتنی دیر میرے سامنے بو آفرین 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 یہ تے موجز ہے بھائی یہ تے روحانیت ہے اے یاسر بھائی دا حصہ اس تک پہنچ رہی ہے میں صدقی ہوں واللہ یہ تے رنگی کچھ اور پہ بڑھ دے دین دیو ساتھ تے آج تو انہوں مصائب سناوا نا میں صدقی ہوں پھر 11 محرم نو کڑیاں پائیاں
اللہ نہ کرے کسی بہن دا برا قتل نہ ہوئے. میں اپنی پنڈ پھر ساڈا تواڈے تو کوئی بھلے یاد نہیں, میں اتنے تمہیں مثالاں وکھا سکنا. اگر کسی بہن دا برا قتل ہو جائے ایک وقت آمدا پھر راضی نامے بھی ہوندے نے. باہر حویلی چ راضی نامہ ہوئے نہ تو راضی نامے تو بعد دعا دینے لو جی اسی ہوں وہی بہن کو بھی پردے داراں کو بھی کچھ پوچھ لو گے. وہ آ کے آدھے نے بیٹا راضی نامہ ہو گیا ہے. بہن رو کے آدھی کہ راضی نامہ کر لیا جے, تُساں اپنی دنیا داری رکھنی ہی رکھ لیجے. تیری کوئی شرط میری اکو شرط زندگی چ میرے برا دا قاتل میرے سامنے نہ آئے. مر جاندیاں نہیں بہنا جنہ سامنے برا دا قاتل آوے. حوصلہ علی دی دی دا کربلا تو لے کے شام تک سجے ویدی آئی تے حسین دے قاتل. اللہ جانے تیری سمجھ کیوں نہیں گل آئی. کبے ویدی آئی تے حسین دے قاتل. بیراواں دے قاتلاں نال سفر کرنا پیا. ام المصائب جی حوصلہ ام المصائب. پھر شام دی قید نبھائی, دلاسے دے دی رہی. اللہ اکبر. پھر واپس مدینے انج دا دین بچا کے واپس مدینے آئی. سکے برا حنفیہ نہیں پہچانیا. فضا دی رہی ہے بن جا ایو زینبی. روپو آلہ لیا لیا تیرا بھی مقدر تے میرا بھی مقدر. میں ایک گل کرن لگا جڑے ویلے حنفیہ نے میرا پڑھانس ہو گیا مجلس ہوگی. جڑے ویلے حنفیہ نے پتہ لگے نا کہ زینب بہنا سامنے آون تے برا کی نہیں ملتے نے سار تے ہاتھ پھیر دے. حنفیہ زینب دے سار تے ہاتھ رکھے ہے. علی دی دی مٹی تے بانا شروع کیتا ہے. جنہاں سمجھ آئی انہاں دی آئے نکل گئی ہے. رو کے آدھی ہے حنفیہ مہربانی کرتے ہاتھ چال ہے. پیراواں دے ہتھاں دا باہر نہیں ہوندا. ایک باری ہتھاں دی رنگت ویک حنفیہ ڈٹھے تے ہتھاں تے خون لگائی تے رو رو کے آدھی آئی میرے سارے وچ زخم ان نیزے آندے. تو میرا سار زخمیاں میرے سار تو آدھ میں صدقے ہوا. نانے دی قبر تے آئی ہے. نانا میں زینب ہاں. نانا دین بچائیاں ہزیان اللہ داغ مٹائیاں. قبر جو آواز آئی ہے کی میں نبی ہے بس نانا نبھائیاں جی میں نبی ہے. حسن دی قبر تے آئی ہے. حسن میں زینب او میرا مرن دے بعد مرین اللہ برا. قبر آواز آئی ہے زینب کی میں نبی آ میں نبھائیاں. ہائے مکنی چاہی دی مجلس اگلے جملے تے. مشتاق قلوی صاحب جڑی میں گل کرن لگا خوش آمد نہیں میرے مالکان دا ممبر ماحول سونے وڈے جگرے دا مالک ہوئے گا جدی اگلے جملے تے ہائے نہ نکلی. پہلے دعا منگی ہاں ماحول سونے ہیں. میرے اللہ دی امیر دیئے غریب دیئے شیعہ دیئے سنی دیئے وہابی دیئے دیوبندی دیئے دشمن دیئے سجن دیئے مالک شالا کسے دی دی ساورے گار اوکھی نہ ہو. آج بھی انہ دی آمد تے کوئی بھی نہیں روندا. انہ دے بختہ مقدرہ تے بندے روندے. اللہ نہ کرے کسے دی دی ہے پردے داراں سمجھنا جے جملہ یا چٹیاں داڑیاں لیا. اگر کسے دی دی ساورے گار اوکھی ہوئے قبلہ صاحب پیکے بوے تے آوے پیو پوچھے نا بڑی بھی اوکھی ہوئے نا اپنے آپ نو فریش محسوس کرا کے آدھی ہے میں بڑا سونا پہ بس دی. ابا جی منو کسی شے دی کمی نہیں. تسی اپنا خیال کریا کرو دوائی ٹائم نہ لے بیا کرو میری پرواہ نہ کریا کرو. میں بڑا سونا پہ بسنیاں.
बड़ी औखी होवे तो प्यो नूं नहीं दसदी, प्यो नूं मुतमईन करके अगां टुरदी है। बिरा सामने आवे ना, हाँ वीर जी की हाल है, बिरा पुछदे हाँ मेरी भैन किवें पे निभदी आ, भाई जी बड़ा सोहना पे वसनी, किसी शय दी कमी नहीं, अपने अंदर भी दिल है ना, रोवीए फिर पढ़न नहीं आउंदा। बिरा जेड़ा भी गरीब होवे ना, मैं वेख्या कर्जे चाह चाह के भैणां नूं परनांदे ने, बड़ा भी माड़ा मस्कीन भी होवे फिर भी पता की याद है, जे कोई परेशानी आई तो दस, मैं बिरा नूं भी नहीं दसदी, जा शिया ते शिया रो, सुन्नी है ते सुन्नी रो, मैं कोई तेरे फिरके वेखण आया, मैं ते तेरे ज़मीर नाल गल करन आया, फैसला आप कर। औखियां दियां पीवां नूं नहीं दसदियां, बिरावां नहीं दसदियां, ते जदन शिया होवे या सुन्नी होवे, औखियां दियां मावां दे गल लगन फिर भी चुप रहिंदियां नहीं, तुसां तवज्जो ही नहीं कीता। कसम खुदा दी सारी सारी रात मां दे गल च बही पा के आदियां ने अम्मा बड़ियां ही औखियां, अम्मा कुछ दिन पहले ना मैनू मेरी मां दे मेहने दिते, मैनू मेरे प्यो दे मेहने दिते ने, बिरावां दे मेहने दिते ने, हाथ शिया दा सीने ते चाहिदा या हाय दी आवाज़ चाहिदी है, ए वजह ही रोण दी उजड़ के आई है मदीने। हनफिया पुछिया नहीं दसिया, नाने पुछिया नहीं दसिया, हसन ज़ैनब कोल पुछिया नहीं दसिया, ते जदन आई है ना मेरी सैन बकीए मां ज़हरा दी कबर ते खलोती ज़ैनब मुंह दे बाहर झड़ पई, कबर नूं हाथ नाल ला के आदी अम्मा बाहर आ, ज़ैनब उजड़ के आ। मातम सोना लगदा ही, तेरे मजहब विच कोई गुनाह अम्मा, अम्मा मैं उजड़ के आ गई, अम्मा मेरी अखां दा नूर मुक गया, अम्मा अम्मा मैं नाने नूं दुख नहीं दसे, हाँ एक गल है मेरे को हनफिया पूछया नहीं दसिया, हसन पूछया नहीं, हाँ नाने दी कबर ते आई तो नाने इतना पूछया हुसैन दी कोई निशानी, अम्मा मैं ना वीर हुसैन दा कुड़ता रखिया, खून अलोदा ते नाने दी कबर हिल गई, तो मैं नाने दी कबर ते हाथ रख के आख्या तो पुत्र दी कमीज़ वेखी है ना, अगर तेरे सजे खब्बे नामहारम ना होंदे मैं अपनी कमीज़ लैके आंदी, वक्त इंसाफ कर दियो मुसलमाना ज़ैनब नूं चोखा मारिया है या हुसैन। अल्लाह अकबर। अम्मा अम्मा वर्का बिन नौफलो लाइन आई जिहदे हाथ च लंबा नेज़ा दिता ने, तो ओदी ड्यूटी लाई ने सारे राह इनू सौण नहीं देना, अम्मा मैं इतना जाकी, अम्मा मेरी आंखां दा नूर मुक गया, अम्मा ठाई रजब दी डीगर साई काट दो, दो चार गल्लां कर लीए, माहौल सोहना है मौलवी साहब, नहीं मैं अपने टाइम के अंदर ही हाँ। अम्मा 28 रजब की डीगर मैं एक वादा करके गई आई, मेरी मुक जाए तो खैर है, थोड़ी बचा के आवांगी। अम्मा ज़ैनब मदीने नहीं रहना, खबर च आवाज़ आई है मदीने नहीं रहना तो कित्थे रहना है। अल्लाह अकबर। अगले जुमले ते बंदे दी हाय ना निकले, मैं मान ही नहीं सकता रूपो वाला लिया, या बंदे दा ज़हन ही मेरे नाल नहीं मिलता होगा, या मेरे वाले पासे दा ध्यान नहीं होता किसी और पासे वे, तो या बंदा मुतकबर बन के बैठा रहेगा, नहीं तो जिदा ज़हन होया ओदी हाय निकल जाएगी। कब्र च आवाज़ आई है, वे मेरी धी ज़ैनब मदीने नहीं रहना तो कित्थे रहना, यादी अम्मा वतन ते होई है ना जिथे सकीना गुम हो गई है। अम्मा टुरियाँ तो मैनू आदी रही है, पुप्पी ज़ैनब आ जाई मेरे बाबे दे कातलां दा शहर, मैं सदके आवां, मैं सदके आवां, बिस्मिल्लाह करा बाबा जी, मैं सदके हो, मैं सदके आवां। हाय करिया करो, इन्हां दे गम विच हाय सोहनी लगदी जे। अम्मा अल्लाह अकबर।
अम्मा ये तो इमामत दियाँ कुछ इमानतां जड़ियाँ तुहाडे ताईं पहुँचाणियां वो जिहड़ा वादा कीता ही पूरा करना है। मेरी ज़ाकरी दा सोहना जुमला बाकर ते सजाद जी अम्मा बेटा माँ दे करीब आवो ना। टुरदे टुरदे प्यो पुत्र माँ दे करीब आए। सजाद ते बाकर दा हाथ नप के माँ दी कबर ते रख के आदी है लै अम्मा अपनी अमानत संभाल ते मैनू माँ आखण वाला कोई नहीं रहा। इन्हां दे जाफरी भी होवणगे, रिजवी भी होवणगे, नकवी भी होवणगे, तकवी भी होवणगे। इन्हां च कोई माँ आखे तो ओदी मेहरबानी है, वरना मैनू माँ आखण वाला। अम्मा कुछ चिर इत्थे टिकांगी, फिर मैं टूर ते उत्थे ही जाना है जेड़ा शाम। लो जी मुकावीए। फिर 5 साल का क़याम है। फिर 5 साल चली दी 2 ही काम मदीने कीते ने, वाक़या करबला और शाम दे बाद। या मिट्टियां ते बह के हुसैन नूं रोंदी आई या नमाज़े वाजिबा पढ़दी आई। फिर औरतां आ जाना। अज भी रूपोवाल दी कोई धी बहन टुर जावे किधरे 1.5 या पौने 2 साल बाद आवे, फिर मुहल्ले दियां औरतां ते उहदे कोल आणगियां। इंजे सैन ज़ैनब कोल फिर मदीने दियां औरतां आईयां ते बीबी दसिया मदीने दियां औरतां मेरे वेदियां मेरे 9 बिरा कतल हो गए। मदीने दियां औरतां मेरे अकबर नूं बरछी खा गई है। कासम जिंदा ही ते लाश ते घोड़े बचते रहे ने। असगर सब तो छोटा ही दिन च 3 बारी कुठा ने। ये फिर हाल चाल मची मदीने च। पहला इनकलाब वाक़या करबला और शाम दे बाद किबला साहब तईद करनगे मदीने च जेड़ा लियांदा वो औरतां लियांदा है। क्यों बीबी पाक जिवें दुख सुनाने ना उन्होंने वो फिर मदीने के घरों खाने ही ना पकना। लड़ाई आनी तो फिर मदीने दियां औरतां अपने मर्दां नूं आखना कोई नहीं तुहाडे चों जेड़ा शाम वालियां नूं पुछे दसो ज़ैनब दा जुर्म केड़ा आई। हुन आखना असीं अखां नाल वेख आया टुरन जोगी ज़ैनब रही कोई नहीं। ए फिर वालिए मदीना खत लिखिया वालिए शाम नूं, अगर तू चाहना तेरी शाम बच जाए तो अली दी धी दा रोना चुप करा। ये फिर सिपाही आए, सजाद मां दा रोना चुप करा। इमाम फरमाया किवें चुप करे जिस अखां नाल बिरा मरींदे वेखे। लो जी मैं बयान करन लगा। साई कढ़ लिए तुसां हैं प्यो पुत्रां नूं कड़ियां लगियां। मुसाफिर शाम सैन उठी आदि है मेरा हुसैन नाल वादा जब तक मेरे साह च साह है मैं हुसैन दी नस्ल दी हिफाजत करनी है। मैनू कड़ियां लाओ। मेरी ज़ाकरी दा फिर सोहना जुमला रूपो वाला लिया। मुसाफिर शाम सैन नूं फिर कड़ियां लगियां। उठी है सईदां दी मोहसना फिजा। बीबी आखो मैनू भी कड़ियां लाओ। सलाम है भाई जिन्हें इस जुमले ते हाय की। जेड़ा फिजा नूं नहीं रोंदा उस जन्नत दा मूँह ही नहीं वेखना। मैं सदके होवां याद रखना उम्मती अपनी जगह सैयद सैयदादी उतनी देर तक जन्नत दा मूँह भी नहीं वेख सकते जितनी देर तक जनाबे फिजा दा शुक्रिया अदा ना कर। ऐते सजाद आदे ने दादी तुहाडी मेहरबानी दादी तुसी हुण कोई टुरन दे काबल हो। मैं राजी, मेरा बाकर राजी, मेरी माँ राजी, आवन वाले मेरे शिया राजी। दादी तुसी हुण कोई टुरन दे काबल हो। हौसला ही फिजा दा तेरी वफा तो मैं कायनात कुर्बान करा। जब वे आखे ना दादी तुसी हुण कोई टुरन दे काबल हो। रो के आदि मेरा इतना एहसास आई ओ कदी टुरी आई जड़ी दूजी वारी पा के पे। अल्लाह अकबर। मैं सदके होवां। लो जी वैन करिए थोड़ा जहा साथ देना मेरा भाई मालिक तेरे भी इज्जत रिजक बख्ती च इजाफा फरमावे। शाम दे बारों मैं उम्मल मसाइब दसिया है ठीक है किबला जड़ी जिथे आज मज़ार है तुसी ते वेख आए हो। जेड़े नहीं जा सके मालिक एक बारी लै जाए। उस वेले सर सबज बाग आई तो बीबी पाक दी सावरी जगीर आई। अगर उधर जाऊँगा फिर लंबा हो जाएगा कि किमें खिता खरीदिया। मैं नहीं मैं अपने मकसद ते आवां। सार सबज बाग आई काफले वाले साई कटदे आने। इत्थे साई कड्ढण वास्ते काफला रुकिया। फिजा सैन रवायत करते हैं हर कोई बैठा है नहीं बैठी तो ज़ैनब नहीं बैठी।
میں کیا زینب بیٹا بیٹھ جا. آدھی اماں یاد کرو جدن پہلی دفعہ سانو اتوں قید کر کے لے جا رہے ہیں انہاں درختاں ایک درخت آئی نا جہاں نام تگر آئی شرین دا درخت جہد نال میرے ویر حسین دی سانگ رکھی نے. او بہنوں تے براواں دیاں نشانیاں یاد ہوندیاں نے نا. اے موسم بدل گیا ہے ہن ساڈیاں ماواں بہناں سردیاں دے کپڑے پیٹیاں صندوقاں چ رکھن گیاں تے اتھوں گرمیاں دی کڈن گیاں تے اللہ نہ کرے جدا سردیاں چ برا مر گیا ہوئے بہن دا یا ماں دا پتر مر گیا ہوئے او لباس رکھدیاں پھر گرمیاں دے لباس کڈن تے کوئی برا دی پوشاک آ جائے کوئی ماں دے سامنے پتر دی کوئی شے آ جائے تے کی سمجھ دو چپ رہن گیاں. انجے میں تے ہی تانوں سمجھانا چاہنا نا فرمایا نشانیاں یاد رکھ دی اماں ویکھو درخت موجود ہے فضا کیا مینوں کیویں پتہ لگے گا ہائے نکل جائے گی اگلے جملے تے رو کیا دی اماں جا باغی چ جس درخت دے پتے پتے چ ہائے حسین دی آواز آتی ہے. ہائے ہائے میں صدقے ہوں فضائی انجے تازہ خون دے قطرے پہ گردے نے پکھی نے کچھ پار پہ ملدے نے پروازاں پہ کردے نے کچھ تھان تے پہ مردے نے روندی تے پٹ دی فضا واپس آئی دی علی دی واقعی تیرا حسین زندہ باد ہے. اکھاں نال ویکھ آئیاں درخت بھی موجود ہے تازہ خون دے قطرے پہ گردے نہیں پکھی نہیں کچھ پار مال کے پروازاں پہ کردے نے کچھ تھان تے پہ مردے نے. لو جی مک گئی میری پڑھائی ڈھیر لمبا پڑ گیا سار چاہو اس جملے تے ہائے کرو تے میں وہن شروع کراں. زخمی تلیاں دا سہارا لے کے اٹھی ہے تے رو کیا دیا اماں مینوں ویر دے مکانی کو لے جا. میں صدقے ہوں مالک تیری زندگی دراز فرماوے. فضا سہارا دیتے ہے اس درخت دے سامنے آئیے جدے نال ویر دی سانگ آئی. وین کرن تو پہلے میں ایک گل کرنا چاہنا جدہ ہک مر جائے رب دی رضا نال مر جائے اور روندی چپ نہیں کر دی تے جدے ہک گھنٹے چ 9 قتل ہو جان. روپو وال گردو نوالیو سکھ دی ودی آئی علی دی دی کوئی جو ویلا یاد آئے درخت دیاں ٹانیاں ہاتھ پایا ترے وین کیتے نے میری سین دی شہادت ہوئی ہو ترے وین سنو تے طالب دعا اس علاقے لیو پہلا تے اچھا وین کر کے پہ یادی آئی حسین پکی مار گئے نہ زینب اجاں ودی جین دی آئی تو جوین کر کے آدھی ویر منگ دعا شالا یزید دربار چ دوجی واری نہ جاواں اگے تیری سانگ میرے نال آئی اکبر دی سانگ نال آئی عباس دی نال آئی آج میں اتنی تاک چکیاں جو یزید دے سامنے دوجی واری کھلومن دے قابل کوئی نہیں رہی. لو بھائی جڑے بندے رومن دی خاطر آئے سار چانا تے میرے والے پاسے ویکھڑا ذاکر میں مظلوم دی طرفوں ظالم دی طرفوں نہیں. روپو والے اشارہ میں کرنے 16 رجب اتہائی تسا کرنی ہے تیسرا وین پہ کر دیا ایو جی مکان ملی ہے مون دے بار مٹی تے جان پہ یہ جنہاں نو سمجھ آئی انہاں دی آئے نکلی ہے جنہاں نو نہیں آئی سار چاہے تے میرے علیہ پاسے ویکے میں سمجھانا جدن تیسرا وین پہ کر دی آئی لفظ حسین بلاند ہوئے مالکاتی علی دی دی آئی ہے ایک مزیرے نو پتہ لگ گیا جو زمینہ دی مالک آگئے یہ سار چاہے تے میرے علیہ پاسے ویکی ہے روپو والا لے آئے 5 سالان دی اجرت چاہ کے ٹر پہ آئے جڑے نہیں سمجھ سکے اتنی اجرت وزنی آئی کلے ہاتھ نال نہیں دوواں ہاتھ نال چاہ کے ٹر پہ آئے علی دی سمجھ کے منہ والے پاسیوں نہیں آیا کانڈا لے پاسیوں آکے اجرت زینب دے سار تے رکھیے بی بی دا سار اینج کھلے آئے جیویں 19 رمضان علی دا سار میں صدقے ہوں اللہ اکبر اللہ اکبر
فضا کوشش کی تھی لیکن آدھی میرے ویدیاں وید انا للہ اے و انا الیہ راجعون. جڑا ماحول بن گیا نا منو علامہ مشتاق الوی صاحب پیادے نے جو مسافر شام سے نال دن منسوب ہو گیا ہے تے وین 2-4 یار زیادہ کری. ایک وین میں بڑا گھٹ کرنا ہو میں ہن کرن لگا بلا ہوئے فضا. چلو اس تو پہلے یہ گال سن لو. سارا لی چادر لہائیے زینب دے اتے دیتی ہے تیری کیڑی کیڑی وفا نو میں سلام کروں. پتھراں دا میں دامن کوئی نہیں جڑے رومن دی خاطر بیٹھے ہو سار چانا تے میرے والے پاسے ویکھنا ٹردی ٹردی اتھی آئیے جتے پیو تے پتر ایک کڑی چ قید آن سجا دی نگاہ پہ یاد دادی تواڈی چادر کن گئی میری اماں کن گئی ہن صبر دے بند ترٹ گئے رو کی آدھی پاک کرن اٹھا باجا سفراں چ زینب مر گئی آئی ماں دے مرن دا نام آیا ہے پیو دے قاتلاں دیاں تا کر کے یاد ہے کڑیاں لاؤ میری ماں مر گئی آواز دے کڑیاں لاؤ او میری سفران دی سنگتن. کیا بات ہے. آفرین ہے بھائی بھلا ہوئے جڑے سار دا پرسا پہ پڑھ دی. میں بسم اللہ کرا لو جی یہ تے جوڑا ہے میں صدقی ہوا میں صدقی ہوا یاد ہے کڑیاں لاؤ میری ماں مر گئی. لہ گئیاں کڑیاں میں صدقے بڑے حوصلے نال میں ویکھ رہا ہر اک پر نام ہو گئی ہے. اے جملہ میری مرضی نال سننا ہے ساری ذاکری ایک پاسے اے جملہ ایک پاسے اتھے آئیں جتھے ماں دا میت اے میرے سیداں بدے ہوئے میرے ہاتھ نے میرے والے پاسے ویکھنا کلیاں مٹی تے بہ کے رونا ہوئے تے سید ساجدین دا جملہ ذہن وچ رکھنا آ کے سار چایا ہے جھولی چ رکھے ہے او میں مر جاواں ویکھنا کتنی کہ تو ہائے کرنے زندگی چ پہلی واری پپی دی پیشانی تے بوسا دیتے ہیں آسمان علی پاس منہ کر کے آدھنے میرے اللہ گواہ رہی سجاد آج یتیم ہوئے ایو میری مائی ایو میرا بابا آئی آواز آندھئے دا محرم نو نہیں میں شام ہائے کار تیرے مذہبی جائز ہی نا ہاتھ پکڑو نا اس جوان دے یار میں صدقے ہوا آواز آندہ ایو میرے سہارے ماں پیون نصیب میں ایڈا سونا ماتم کرنا لا ایو میرے دلہ سے چلو کوئی نہیں جب 5 منٹ اتے بھی ہو جاواں تے کوئی گال نہیں اکثر شریفان دے جنازیاں تے دیر ہو جاندی عام بی بی دا جنازہ نہیں اس دا جنازہ ہے جڑی علی دی بھی زینت آئی ہے ہون سار چاہیے وینے جدے تے مجلسہ مقدیاں نے ہے ہون سید و ساجدین جلدی دنال اٹھے نے کربلا دے پاسے بائیں ودا کیا دنے کوئی تے آوو ہاں جے ساریانو بچایا ہے آج او مر گئی ہے روپ والا لے آئی دو میرے امام دا وین کربلا پہنچے ہے شبیر اکبر دے سینے تے ہاتھ رکھ کے پیادے نے اٹھی چھوڑ مزار ماتم ہون شام وجائے میرے نانے دی تصویرے او ماں مر گئی نے او پردیس دے وچو لیلا دا بدار منی آفرین لو جی زندگی دا پتہ کوئی نہیں جے تسی جڑائے ہو تو میرا دل نے میں دو وین اور کرا غسل میں نے کدی پڑھیا کفن بس ایک گال کرنا سونا میہ سجیا ارمان لگے یمن روپو والا لیا میں کی آکھی ہے الوی صاحب میں کیا سونا میہ سجیا کسے ایک بندے ہائے نہیں کی تھی اے ممبر تے دو میں ہاتھیں جھوٹ بولا میں لانتی ہوں اے قبر حسین
عباس دا علم دے فریرے دے وچ ہاتھ پا کے میں آکھن نو تیار آ میرے سار تے قرآن رکھ میں قرآن رکھ کے آکھن نو تیار آ ہن میں بدعا منگن لگا اگر میں جھوٹ بولا اللہ میدان معاشر میں نو شکل انسانی چ نہ اٹھاوے تو ہائے نہ کریں تے تیرا اپنا مقدر میں کیا سونا سجیا تساں نہیں توجہ کیتی میں گل پیا کھورنا تے ساری زندگی دا رونے روپو والا لیا سونا کے سجنائی پیو تے پتر جنگل چو 5 لکڑیاں دا پھٹا بنایا ہے سجادہ دے میرے اللہ ہون راضی ہے او میری ماں رول کے مر آفرین یا حسین ہائے کرو نا سارے ہائے کرو نا آواز آندے راضی ہے او میری ماں رول کے مر گئی میں صدقے میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا جی علامہ صاحب پیادے نے پھر آگ سارے ساردہ پرسہ پڑھو تے میں وین کرا روپو والا لیا پیو تے پتر جنگل چو 5 لکڑیاں دا پھٹا بنایا ہے آواز آدھیے راضیے او تیرا دین بچ گیا میری ماں رول کے ایک منٹ حوصلہ میں آکھنے تے پردے دارائیں تبوت آمنے جی ادھر ہی مرداں اجتیاب ہی نہیں نہ سکتا ساڑھی اوقات تے بسات کیڑی ہے بس تسی راج کے مکان دے لینا میں کیا کیا جنازیاں تے اکثر دیر ہو جاندی ہے اللہ جانے اگلے جملے تساں برداشت کی میں کرنے نے فضا پاک روایت کریں دن ڈاڈر نے با کردہ بابا سجاد میں کیا روندہ کیوں میں غسل بھی ملی ہے کفن بھی ملی ہے جنازہ بھی تیار ہو گئی ہے آدھا دادی روندہ اس وجہ تو آن کیڑا گارے جتھے موت نہیں جتے کوئی مار جائے 4 بندے جنازہ چھام دیں ہائے 4 نہ مردا دو تساں ضعیف با کردہ سان جھوٹا ہے سجاد گل چبائیں پا کے آدھی رات نہ رو اگلے پاوے پیو تے پتر چاہو پچھلے میں بڑھڑے موڑیا تے چینیاں روپو والا لیا دو فضا پہ جھک دیا دو اللہ دار چلیا ہے اولے اولے آواز پہ یاندی آئی فضا جلدی نہ کرے میں محمد آ گیا ماتم وقت آواز آئیے فضا جلدی نہ کریں میں علی آ گیا وقت آواز آئیے فضا جلدی نہ کریں میں ادھا مقروض میرا حسن آ گیا میرے جنازے چوتی چھک دی رہی ہے کیڑا شیعہ جڑا ہنوی ماتم نہ کرے ہے روپو والا لیا چوتی یو جی عقل آئیے جو شام دی نگری حال گئی ہے آواز آندہ یکی آمنا لی امیران میں کربلا دا غریبا ایم ہستیاں جھکے میہ چان لگیاں نے لے آؤ جنازہ بستورہ جا سجادہ دینے میں ٹٹھا کیے میری ماں دا میہ دال گیا ہے کفنی چرو کیا دیے سجادہ حالے نہیں چانا اما کیوں نہ جنازہ چامنا آدھیے ایتے آگے نے ہکو گال دا جواب دے او کیوں نہیں آیا ماتم او سن موت میری مائیو مل بدی نے دلالے کیا راج راندائے یا حسین چھوڑ دیا یا ایک روایت پڑھا جی پڑھا رو رو کے پیادے نے او کیوں نہیں آیا سن موت میری مائیو مل بنین دلالے پاسے نالو آواز آئیے آیا تکھلام بازو جو نال کوئی نہیں تو اکو تو سونی مکان واللہ میں تے جنازہ مستورہ چمنگا لئے میں تے چھوڑو آئی لیکن جے تسی جڑ پہ ہوتے ایک روایت پڑھا ان جنہ کھلو کے ماتم کرنے سار چاہو تے میرے علیہ پاسے ویک سارے پہ روندین شام دا جنگل نبی پہ روندین علی پہ روندین حسن پہ روندین علوی صاحب یک دم آواز آئیے آئے غریبی
سجادہ دے کونے غربت دے اوکے دینا لا دینے میں ڈٹھا کیے بابے حسین دی کمر جھکی ہوئی ہے میں کیا بابا حوصلہ کرو مرد میں گیا ہوں آجے دی مار ال کے مر گئی ہے شبیر دی آواز آئی ہے سجاد ویک میں کیڈا غریبا ہون مزاج میں لائی ہیں ویک میں کیڈا غریباں کسے ایک بیرا دی بھی بہنی جو رول کے نہیں مر دی جی میں اساں 18 دی رول کے مر گئی ہے ویک میں کیڈا غریباں میری بہن رول کے مر گئی ہے پتھران دا میزامن کوئی نہیں جنہیں رات بستر تے رونے ویکھے میری علیہ پاسے ہے اس ویلے سجاد بابے دے گالچ بائی پائیاں نے اچھی حقل مار کیا دے بابا غریب تو نہیں غریب میں یا شبیرہ دے دے کی میں آدھے بابا تیری بہن جنگلہ چموئی ہے غسل بھی ملیا ہے کفن بھی ملیا ہے بابا شام دا زندان آئی میری 4 سالہ دی بہن آئی او بابا جدر سکینہ موئی آئی او نا غسل واسطے پانی لبدا آدھی آئی مندہ نہ کارمیل ماتم حسین لبدا اچھا جے روکیا جے تے اگلی روایت سنو اوشیوں بھول کے بھی زندگی چ شراب نہیں پینی اس سے شراب دی وجہ تو سجاد 4 گھنٹے کھلوتا رہا یاد ہے پانی دے او میری سکینہ مر گئی